آؤ مسلمانوں میں عرض کر رہے ہیں جدو صبر کران گے اللہ ساتھی بنے گا، جدو صبر کران گے پھر صبر بھی کئی قسم دا ہے۔ دین دی وجہ تو مشکلات آئیاں، مثلا عقیدہ توحید قبول کر لیا، برادری چھڑ گئی، رشتہ دار ناراض ہو گئے، تنگیاں آئیاں، تکلیف آئیاں، یہ تھے بھی صبر کرنا پہندہ ہے۔ دین دی وجہ تو مارا پئیاں، جنہیں میرے بلال حبشی نو پئیاں، بی بی سمیہ نو صبر کرنا پیا، اللہ اللہ خباب نو صبر کرنا پیا، میرے خبیب نو صبر کرنا پیا۔ اور لوگوں تنو کی پتا دین دے معاملے اندر نبی پاک دے صحابہ تے کی اوکھے ویلے آئے، کیویں میں صبر کیتا ہے۔ ایک دن حضرت خباب رضی اللہ تعالی بیٹھے سن تے عمر فاروق کول بیٹھے، اینج نا پیار پیار چ کنڈ تے ہاتھ پھیریا، کنے؟ عمر نے رضی اللہ تعالی۔ کدی کنڈ تے ہاتھ پھیریا؟ حضرت خباب۔ جدو کنڈ تے انج ہاتھ پھیریا نا تے انگلاں سوراخاں چ کھب گئیاں، انج لگے جویں کنڈ تے سوراخاں نے نالیاں، تے جناب عمر تے کمب گئے، کہندے او خباب ہے کی ہے؟ عمر نے اینی گل کیتی، خباب دی اکھیاں ڈل پئیاں، کہندا عمر تو خطاب سردار دا بیٹا سے، تو کلمہ پڑھیا کوئی تیری ہوا ول ویکھن دی جرت نہیں سی کر سکدا، کیونکہ تو مکے دا سردار سے، سردار دا بیٹا سے۔ تے یار میں غلام سا، غلامی دی زندگی گزار دا سا، جدو میں کلمہ پڑھیا مینوں انگاریاں تے لٹایا گیا، جدو میں کلمہ پڑھیا مینوں تپ دے انگاریاں تے لٹایا گیا، میری چربی جل گئی، میری چمڑی جل گئی، ہڈیاں نگیاں ہو گئیاں، اینے مشکل ویلے ساڈے تے آئے نے۔ مسلمانوں میرے نبی دے صحابہ نے انہاں موقع تے صبر کر کے دکھایا، میرے خبیب نے سولی تے صبر کر کے دکھایا، میرے بلال حبشی نے مکے دیاں گلی اندر صبر کر کے دکھایا۔ اللہ پاک نے اجر کی عطا فرمائے۔ سرکار معراج تو واپس آئے نا، آپ نے فرمایا او میرے بلال جی جی یا رسول اللہ، فرمایا میں رات جنتاں وچ تیرے قدماں دی آوازاں سن کے آیا، رات میں جنت وچ تیرے قدماں دی۔ بندہ کو رب دی خاطر عمل کرے تے اللہ صلہ نہیں دیندا، ضرور دیندا ہے، اللہ بڑے اجر دیندا ہے۔ صبر کر اللہ اجر عطا فرمائے گا۔